مینوں کوئی زیر کنج کرسی میرے سائیں وڈیرے نے بالخصوص ارشد بھائی آپ کی نظر ہے مینوں کوئی زیر کنج کرسی میرے سائیں وڈیرے نے فضان بھائی مینوں کوئی زیر کنج کرسی میرے سائیں وڈیرے نے محمد تے علی حسنین میرے سر تے بتیرے نے محمد تے علی حسنین میرے سر تے بتیرے نے مینوں کوئی زیر کنج کرسی میرے سائیں وڈیرے نے محمد تے علی حسنین میرے سر تے بتیرے نے اور شعر بڑا خاص ہے ہزاراں میل ٹپ جاندی مہک اس دل دی اے لوگو عرفان بھی بہت بڑا شعر ہے ہزاراں میل ٹپ جاندی مہک اس دل دی اے لوگو کس دل دی جنہاں دے دل چ پاکاں دی محبت دے بسیرے نے جنہاں دے دل چ پاکاں دی محبت دے بسیرے نے جنہاں دے دل چ آقا دی محبت دے بسیرے نے محمد تے علی حسنین میرے سر تے بتیرے نے محمد تے علی حسنین میرے سر تے بتیرے نے اور عبداللہ بھائی آپ نے محفل سجائی ہے آپ کے لیے شعر پڑھ رہا ہوں تو گھر دے وچ چراغاں کئے علی دے سارے بچیاں دا تو گھر دے وچ چراغاں کئے علی دے سارے بچیاں دا پھر ملے گا کی چراغاں کر تے ویکھی جا چراغاں کر تے ویکھی جا کیویں بھج دے ہنیرے نے چراغاں کر تے ویکھی جا کیویں بھج دے ہنیرے نے محمد تے علی حسنین
میرے سر تے بتیرے اور حاصل کلام شعر ہے اور عرفان بھائی اس شعر کی وجہ سے میں نے اس کلام کا انتخاب کیا ہے. ارشد بھائی شعر دیکھیے گا. اونا نو خلد جاون تو کیویں کوئی روک سکدا ہے. خزان بھائی اونا نو خلد جاون تو کیویں کوئی روک سکدا ہے. نبی زہرا علی حسنین جنوں آکھن اے میرے نے. نبی زہرا علی حسنین جنوں آکھن اے میرے نے. نبی زہرا علی حسنین جنوں آکھن اے میرے نے. اور اس کلام کا آخری شعر ہے. جناب سیدہ دے در تے آ کے جو بھی جھک جاندے. جناب سیدہ دے در تے آ کے جو بھی جھک جاندے. او دی نسلاں تے او دیتے صدا رہندے سویرے نے. او دی نسلاں تے او دیتے صدا رہندے سویرے نے. مینوں کوئی زیر کنج کرسی میرے سائیں وڈیرے نے. محمد تے علی حسنین میرے سر تے بتے